دوستو تسی ویکھدے پے اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی نوی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو اج پھر تہاڈے واسطے تہاڈا ویر ندیم کھرل دو گاواں دی ویڈیو لے کے آیا، ایک باکڑی ہے تے ایک سجر گاں ہے لنڈی تے چنگی، بڑی اعلیٰ نسل دی گاں ہے، وہ آسٹریلین تے ایک فریزن ہے جناب، بڑے اچے لمے قد دی، دوجا سوا ہن سوئے گی۔ باکڑی یہ گبن ہوئی ہوئی ہے، تہاڈے نصیب ہے رہے نہ رہے، لیکن چھ سر دھارا نے تے آ لنڈی دے کمال نے جناب، لنڈی تھوڑے ملاں چ چنگی۔ تے آؤ جی کیمرہ مین صاحب لنڈی وکھائیے، تو اس بعد پھر بھائی نے گل بات بھی کر لیں گے۔ اے میرا کیمرہ مین تم دکھا رہا جی، اے لنڈی تیسرا سو ہے، اے تھن ہے مانا پورا سونا، ایک ایک چیز پوریا مٹھا دے تھن سونا خوبصورت ہے، لنڈی ہے آسٹریلین، پچھے یہ چولستانی بچھا۔ تو یہ جناب اے پورا تیسرا سو ہے، دودھ دی رینج مالک نو پوچھاں گے، تھوڑی جی کمزوری ہے میرے طرح لیکن ہے چنگی۔ نیلیا ادھر آ جا تو میرا پتر، ہے اس پاس آ، اے پورا تھن چڈا ورلا تے سونی گاں ہے، میرا کیمرہ مین تہن دکھا رہا ہے تیسرا سوئے انو جی، اور میرا کیمرہ مین تہن دکھا رہا ہے، دودھ دی گارنٹی مالک تو لینی۔ اس بعد جناب ایک وڈی ساری گاں، اے اے دوجا سوا سونی ہے، باکھڑی ہے، گبن ہوئی ہوئی ہے نہیں ہوئی ہے، مالک نو سارا کچھ پوچھاں گے، تارا کنیاں نے وہ بھی پوچھاں گے، تھن چھٹے نو کوئی فوار ہے وہ بھی مالک نو پوچھاں گے، ساریاں گارنٹیاں لینیاں نے مالک تو۔ اگر دودھ وچ فالٹ ہوگا پچھا ہویا تو مالک دے واپس آپاں سرے ہو جانا ہے، اللہ خیر کرے، اور انہوں کہاں گے کہ تو زیادتی ساڈے نال کیتی ہے تے کیوں کیتی۔ اے بچہ ہے جی چولستانی، اس گاں وڈی دا جڑی ہے 20 دن دی سوئی ہوئی ہے، اے جڑی ہے لنڈی گاں ہے ان دا اے بچہ ہے جناب، تے تو انہوں اے چولستانی کراس بریڈ بچہ ہے۔ تے بھائی نے گل بات کر لینا ہے، تے بھائی نو پوچھ لینا ہے کہ کوڑ تو بغیر سچی گل کرنی ہے، اللہ نو حضر نظر جان کے سلام تو بعد انہیں ساری گلیں کریں گے، اور انشاءاللہ تو انہوں امید ہے چیزیں پسند بھی آنگیاں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی، تھوڑا اچھا بولو۔ وعلیکم السلام۔ کی نام ہے؟ امیر حمزہ۔ امیر حمزہ، بڑا پیارا نام ہے ماشاءاللہ۔ امیر حمزہ بھائی، جڑی آ ڈونگی ہے تھوڑی جی لنڈی، ایک کنوے صبح ایمان نہ دسنی جھوٹ نہیں، تیسرے صبح دودھ کنا ہے کو فائنل ہون؟ 18 لیٹر پکا، بچے سمیت؟ بچے تو بغیر، بچے تو بغیر، بچے چھڑ کے؟ ہاں جی، دو ٹائم چوا کے دے گا؟ ہاں جی، تسلی کرا کے؟ تسلی۔ تیسرا سوا پکا ہے؟ پکا۔ تھن چڈا فوار کو وعدہ کاٹا؟ کوئی مسئلہ نہیں ہے، سب اوکے ہے، سب اوکے۔ پیارا مول؟ 1,90,000 روپیہ۔ 1,90,000 روپیہ۔ محبت پیار؟ محبت پیار کر لیں گے، محبت پیار ہو جائے گا جی۔ بھائی امیر حمزہ کا کہنا ہے بس، کنا کو ہونا ہے وہ بھی پوچھنا، لنڈی بہت تیز ہے۔ اے جڑی وڈی ساری ہاتھ جڑی گاں کھڑی، اے کنوے سوئے تے کی کرنا ہے؟ پہلا سوا سو چکی ہے؟ ہاں جی۔ دوسرا سونا ہے؟ دوسرا سونا ہے، کوئی 7-8 دن دی نویں ہوئی ہوئی ہے۔ 7-8 دن نویں ہوئی ہے، مطلب تسی گبن کر کے دینی ہے کہ ویلی کر کے دینی ہے؟ نہیں، اسی تاں جی ویلی کر کے دینی ہے، اگا مالک دے نصیب۔ مالک دے نصیب۔ تے اے دے کو دودھ کنا ہے؟ دودھ ہے تقریباً 6 سیر۔ 6 سیر دو ٹائم دا؟ ہاں جی، دو پاڑے تے چپدی ہے؟ پاڑے تے کہ ٹیکے تے؟ پاڑے تے جی، پاڑے تے ملدی ہے۔ 6 سیر دودھ ہے جی اندے کول، تے کی ہے کی کرتا ہے اوئے؟ اے جناب 6 سیر دودھ دے، تے باقی بڑا ڈرا میں نے بھی دتا ہے نے۔ اے جناب اے پیارا جی مول دس یار، درامی رمضا 1,55,000 روپیہ۔ کوئی پیار محبت؟ پیار محبت کر لیں گے، تھوڑی تھوڑا بہت پیار محبت کرن گے جی دوواں گاواں دے وچوں۔ تے اے جناب 1,55,000 مول لے ایندا پیار محبت کر لیں گے، 6 سیر دھارا نے۔ امید ہے کہ میری اج والی ویڈیو تہانوں بڑی اچھی لگی ہوئے گی تے بڑی پسند آئی ہوئے گی۔ اپنا بہت سارا خیال رکھے جی، ملیں گے نویں ویڈیو دے نال، اللہ نگہبان۔